یہ پکھے چلا دو نہ کر بھائی نہ کر چھوڑ بسم اللہ الرحمن الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا شريك له في الذات والصفات ونشهد أن من لا نبي بعده ولا رسول بعده لا أمة بعد أمته ولا كتاب بعد كتابه إلى يوم القيامة ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وهادينا ومرشدنا أحمد الأنبياء وخاتم الأنبياء محمدا عبد الله ونبيه ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه
وأزواجه وذرياته وعترته وأهل بيته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. قال النبي صلى الله عليه وسلم: الحسن والحسين سيدا شباب أهل الجنة، أو كما قال النبي صلى الله عليه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
اسلامی سال دا پہلا مہینہ محرم الحرام دا مہینہ اللہ رب العزت نے سال دے 12 مہینے بنائے، ان عدت الشہور عند اللہ 12 شہرا فی کتاب اللہ۔ اللہ دی کتاب وچ بھی مہینیاں دی تعداد 12 ہے۔ انہاں 12 مہینیاں وچوں اللہ رب العزت کلام مجید ارشاد فرمائندے منہا 4 حرم، انہاں 12 مہینیاں وچوں 4 مہینے عزت تے احترام تے حرمت تے محترم مہینے، انہاں 4 مہینیاں وچوں ایک مہینہ محرم الحرام دا مہینہ۔ محرم دا معنی ہوندا احترام کیتا ہویا مہینہ، محترم مہینہ۔ وہ جس طرح قرآن چاہتا نا ابراہیم علیہ السلام اپنی بیوی تے بچے نو ایک جگہ تے چھوڑا تے پھر اللہ دے دربار وچ دعا فرمائی، انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم۔ او جڑا تیرا احترام والا گھر ہے نا، اتھے میں چھوڑ آئے۔ یا قرآن وچ آیا جعل اللہ الکعبۃ البیت الحرام، تا محرم دا معنی ہوندا احترام والا مہینہ، عظمت والا مہینہ۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم جدو ہجرت فرما کے مکہ تو مدینہ منورہ تشریف لے گئے، مدینے وچ یہودی آباد ہے، اور وہ لوگ یوم عاشورہ دا 10ویں محرم دا روزہ رکھیں دے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے پوچھا تو انہاں دسا جی اللہ نے اس دن فرعون نو غرق کیتا، حضرت موسیٰ علی نبینا علیہ الصلاۃ والسلام نو بنی اسرائیل دے سمیت دریا تو پار فرمایا، اساں اس خوشی وچ روزہ رکھیں دے۔
نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہاں دی بنسبت اسی زیادہ موسیٰ علیہ السلام دے کچھ لگدے ہاں، لہذا اسی بھی آئندہ 10ویں محرم دا روزہ رکھا کر سکتے۔ پھر آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا آئندہ بھائی اسی انج کرساں ان ایک رکھیں دن تا اسی جی 2 روزے رکھ سکتے، یا 9 تے 10 دا تے یا 10 تے 11 محرم دا۔ کیوں؟ اس واسطے کہ ساڈی کدیں انہاں نال تشبیہ نہ ہو ونجے، کیونکہ آپ صلی اللہ علیہ وسلم دا فرمان مبارک ہے من تشبہ بقوم فہو منہ، جیڑا کسے قوم دی مشابہت اختیار کریندا او انہیاں وچوں ہو ویندا، فہو منہ۔ اس واسطے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس ان ایک دیہڑے رکھیں دن تے اسی 2 دیہڑے رکھساں، 9 10 دا یا 10 11 دا۔ اور روایات آیا آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا ای روزہ رکھے سی نا اللہ اس دے 1 سال دے گناہ معاف کر دے سی۔ تب بڑی حرمت دا مہینہ ہے، تاریخ دا مطالعہ کرو، سابقہ امت جتنے بڑے بڑے واقعات رونما ہوئے بن او یوم عاشورہ یعنی 10ویں محرم رونما ہوئے۔ نوح علیہ السلام دی کشتی جودی تے ٹھہری 10 محرم سی، ابراہیم علیہ السلام تے چخے دی اگ گلزار ہوئی 10 محرم سی، حضرت موسیٰ علیہ السلام بحر کلزم تو پار ہوئے فرعون غرق ہویا 10 محرم سی۔ علی ھذا القیاس اور بعض روایات آیا اللہ رب العزت نے اس کائنات نو جدو بنایا تا او بھی 10 محرم سی، تے وقت جس ویلے اس نو لپیٹ دے بنانا ختم کرنا وہ بھی تاریخ 10 محرم، دن جمعے دا تاریخ 10 محرم، گویا آغاز کائنات بھی اس دن تے اختتام کائنات بھی اسی دن۔ بہرحال یہ بڑے احترام دا مہینہ اور اس دی 9 10 نو یا 10 11 نو کے کرنا چاہیے جی روزہ رکھنا چاہیے۔ میرے بھائیو دیکھو نا ایک بندہ تسی اس دا نسب دیکھو، اس دا والد، اس دا دادا، اس دا پردادا، اس دا فلاں چلدیاں ایک نسب چلدا، اگر درمیان چو کوئی ایک بندہ ڈراپ ہو ونجے تا نسب مشکوک ہو گیا، وہ قابل اعتبار نہیں۔ یاد رکھائے جنجے شجرہ نسب دے اندر نسب دا شجرے وچ اس تسلسل دا اعتبار ضروری ہے، انجان ہر عمل واسطے بھی ایک نسب ضروری ہے۔
کوئی بھی دین دا جڑا کام ہے نا، دین دا، اس کام وچ اے تسلسل ضروری ہے۔ اسی ہی کام کریندے پے ہاں، کیوں پہ کریندے ہاں؟ اس واسطے کہ اس دا سلسلہ بن کے ملدا پیا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات بالا صفات نال۔ اگر درمیان چو ڈراپنگ ہو گئی نا تے اس سلسلے دا جڑا عمل میں کریندا پیا اس دا تعلق تے او تواتر نال اتھے نہ پہنچیا تا مت سمجھو اے درمیان جڑی گڑبڑ ہو گئی وقت اے دین بہت سارے فضائل نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بیان فرمائے۔ اس ماہ محرم دی پہلی تاریخ میں امام عدل و حریت خلیفۃ المسلمین خلیفہ ثانی لا ثانی حضرت سیدنا امامنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی۔ اور اس مہینے دی 10 تاریخ میں نواسہ رسول جگر گوشہ بطول حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے نور نظر حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہما دی بھی مظلومانہ شہادت ہوئی، بڑی مظلومانہ شہادت ہوئی۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ حضرت علی دے صاحبزادے بڑی فضیلت ہے انہاں دی، جنہ دا نانا انبیاء دا سردار ہے، جنہ دی اماں جان خاتون جنت دی سردار ہے، جنہ دا والد ولیاں دا سردار ہے، اور جڑے آپ بھی نوجوان جنتیاں دے سردار ہیں۔ انہاں دی عظمت، انہاں دا مقام، حضرت علی رضی اللہ تعالی عنہ نو ایک شرف حاصل ہے، او نجیب الطرفین، انہاں دی ماں بھی ہاشمی ہے کہ حضرت علی دا والد بھی ہاشمی، بہت بڑا شرف ہے۔ اور حضرت حسن تے حضرت حسین رضی اللہ تعالی عنہما نو بھی اے شرف حاصل ہے کہ انہاں دے والد حضرت علی رضی اللہ تعالی عنہ حیدر کرار نے ہر طرف ویکھو کتنی عظمت ہے، باپ علی رضی اللہ تعالی عنہ، کتنا بڑا مقام ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہجرت فرما کے گئے نا مدینہ پاک، آپ نے صحابہ اکرام کے درمیان مواخات، بھائی چارہ پیدا فرمایا، تو بھائی فلانے دا بھائی، تو فلانے دا بھائی، تو فلانے دا بھائی۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ نو آپ نے فرمایا، علی تو مینڈا دنیا تے آخرت دونوں جہاناں وچ پائی ہے، رضی اللہ تعالی عنہ۔ اور حضرت علی نو شرف حاصل ہے کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ دی پرورش میرے نبی نے اپنے ہتھاں نال فرمائی ہے۔ آپ دے گھر پرورش ہوئی ہے،
ہجرت ہوئی ہے، اور پھر بچیاں وچوں سب تو پہلے ایمان لامن آلے حضرت علی رضی اللہ تعالی سب تو پہلے ایمان قبول کیتا۔ پھر فاتح خیبر نے ہر جنگ وچ میرے نبی دے نال شریک نے، اور آپ صلی اللہ علیہ وسلم دی سب تو چھوٹی بیٹی چہیتی بیٹی حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے خامد نے آپ صلی اللہ علیہ وسلم دے گھر وچ حضرت فاطمہ رضی اللہ عنہا دے رشتے واسطے کئی صحابہ نے نکاح پیغام بھیجا، آپ نے ہمیشہ خاموشی اختیار فرمائی۔ جدو حضرت علی رضی اللہ تعالی عنہ دا پیغام آیا تو آپ نے ہاں فرما دیتی، بلکہ میں جملہ آکھدا ہونا، حضرت علی رضی اللہ تعالی عنہ گئے نا خطبہ نکاح کھل کے پیغام نکاح، نبی کریم صلی اللہ علیہ وسلم پوچھا میرا بھائی علی کنجے آیا؟ حضرت علی المرتضی رضی اللہ تعالی فرمایا اللہ دے نبی میں تو حضرت فاطمہ دے نکاح دا پیغام لے کے تھوڑے کو لایا۔ میں جملہ آکھدا ہونا، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے بھائی علی نکاح دا خطبہ آندئی؟ جی سنا، انہاں نکاح دا خطبہ سنایا، میرے پیارے پیغمبر نے حضرت فاطمہ دے رشتے دی ہاں کر۔ اسی تو پوچھ دیا نا تنخواہ کتنی، اکھ چھوڑو جی تنخواہ اتو دی کمائی کتنی، اسی تو پوچھ دیا نا اتو دی کمائی کتنی، تنخواہ نو چھوڑو اتو کتنے پیسے کما گندا، زمین کتنی، بینک بیلنس کتنا، کتنی نہ میری دھی دے نہ چلے سی زمین۔ اسی اے سوال کریں دیا، حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے سوال کیتا نکاح دا خطبہ آندے، آج اگر کہیں دولے کو پوچھا بنجے تو کئی دولے آدھے اللہ دا نام ہے مولوی جی کلمے نہ سنائے نہیں آنے۔ حضرت علی رضی اللہ عنہ دا سادہ جہا سوال، میرے نبی دا پروقار جواب، ہو گئی، رشتہ ہو گیا۔ حضرت ام فضل رضی اللہ تعالی حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی چاچی ہے، وہ ایک جاڑے اٹھیاں تے بڑیاں غمزدہ خواب دیکھا، آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ بچ آئیاں، آ کے فرمیندیاں اللہ دے نبی میں بڑا عجیب خواب دیکھا۔ آپ صلی اللہ علیہ وسلم کہ ویکھائی؟ انہاں فرمایا میں خواب وچ ویکھیا تہاڈے جسم دا کوئی ٹکڑا کٹی کے میری گود وچ آ گیا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا چاچی تو بڑا سوہنا خواب دیکھا، خیر دا خواب دیکھا۔ آپ نے پھر تعبیر دسی، اور بعض روایات انج آیا کہ جدو حضور اکرم صلی اللہ علیہ وسلم نو خبر ملی حضرت حسین دی پیدائش دی رضی اللہ تعالی عنہ، آپ حضرت فاطمہ دے گھر تشریف لے گئے رضی اللہ عنہا، ویکھیا ام فضل اس سے بیٹے نو اپنی گود وچ رکھ کے تے لوری دیندیاں پیاں۔ آپ صلی اللہ علیہ وسلم اے چاچی تیرے خواب دی تعبیر، اے میرے جگر دا ٹکڑا تیری گود وچ پرورش پا رہا، اے تیرے خواب دی تعبیر ہے۔ میرے بھائیو، حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہما نو اے شرف حاصل ہے، باپ حیدر کرار
مسلمانوں دا چوتھا خلیفہ برحق کے فاتح خیبر شجاع بہادر اور ماں او ہستی ہے جس دے بارے چ نبی کریم صلی اللہ علیہ وسلم فاطمہ بضعۃ منی، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، جس نے اس نو ناراض کیتا اس میں ناراض کر دیتا، اس ماں دا بیٹا ہے۔ اور جس ماں نے بلوغت تو بعد بالغ ہومن تو بعد میری ماں فاطمہ رضی اللہ عنہا دی نگاہ نے بلوغت تو بعد اگر کسی مرد دا چہرہ ویکھیا ایک اپنے باپ دا تے ایک اپنے خامند حضرت علی دا رضی اللہ تعالی، آپ دی نگاہ مبارک بلوغت تو بعد کسی غیر محرم تے نہیں، اتنی حیادار خاتون کہ روایات ہی چاندہ گھر بیٹھیاں موت دا وقت قریب آیا، حضرت علی رضی اللہ عنہ باہر گئے ہوئے، حضرت فاطمہ رضی اللہ عنہ گھر دی صفائی ہر چیز سلیقے نہ رکھ دیتی، اپنے بیٹیاں نو سدا، غسل دیتا، کپڑے پوائے، پھر رون لگ گئے۔ حضرت علی رضی اللہ عنہ تشریف لائے، پوچھا خیر تہے لمبی گفتگو ہے، فرمایا بس شاید میں اپنے پترا نو پھر نہ ویکھ سکاں۔ اتھے ایک خاتون بیٹھی ہے، اس آکھیا اسی گئیاں ہجرت کر کے حبشہ لے پاسے، اتھے میں دیکھیا اتھو دے لوگ عورت دی چار پائی ہوئے میت دی، اور اس اتے کھجور دیاں ٹہنیاں اس طرح رکھ دیں، اتے چادر پا دیں دیں، اور پردے چ مستور ہو گئی عورت دی میت۔ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نے حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمایا، علی جدو میرا جنازہ بھی ہوئے ایک تا رات دی تاریکی ہوئے تے دوسرا میرے جنازے تے بھی انجیان کھجوراں دیاں پتے رکھ کے تے بچار پائی تے چادر بچھا دے میں چاہندیاں جنجے زندگی وچ کسی غیر محرم دی نگاہ نہیں پئی، میں چاہندیاں میرے جنازے تے بھی کسی غیر محرم دی نگاہ نہ پوے۔ او مائیں حضرات حسنین کریمین دی رضی اللہ عنہما، خاتون جنت، حضرت عائشہ رضی اللہ عنہا دی روایت آندی بخاری وچ، آپ جس وقت بیمار ہے آپ صلی اللہ علیہ وسلم آپ نے سدا حضرت فاطمہ نے، مسلمانوں آپ صلی اللہ علیہ وسلم جدو حضرت فاطمہ رضی اللہ عنہ دے گھر بیندے ہیں نا، میری اماں فاطمہ کھڑے ہو کے اپنے باپ دا استقبال کر دیا ہے۔ ایتا ہوندہ بیٹیاں باپ دا استقبال کریں دیا، کمالی وے حضرت فاطمہ رضی اللہ عنہ جدو میرے نبی دے گھر آندی ہیں، میرے نبی اپنی دھی دا اٹھ کے استقبال کریں دے ہوندے، اپنی چادر مبارک کملی مبارک بچھے دے، حضرت فاطمہ نو اٹھیا چھے دے تو ہم تے میں سبق دے گئے، اور بچیاں لے ہو، بچیاں شادی تو بعد تو ہاڑے گھر آمن بوجھ نہ سمجھیا کرو، استقبال کیتا۔ اسی تک بوجھ سمجھیں گے نا، اللہ یعوذ باللہ۔ بہرحال آپ نے کچھ گلہ حضرت فاطمہ رضی اللہ عنہ فرمائیاں، وہ غم زدہ ہو گئیاں،
پھر ایک گل فرمائی تے او خوش ہو گئیاں. اما حضرت عائشہ رضی اللہ عنہ نے پوچھا حضرت فاطمہ رضی اللہ عنہا کو لو کہ فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے تسیں کیڑی گل کی کہ پریشانی دے بعد تسی کوئی کہ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا میں اس سے بیماری دنیا تو ٹر بیسا تو میں اپنے باپ دا غم جدائی میرے ذہن چ آ گئی تے اس تو بڑا میرے واسطے کیڑا غم. روایات چاندہ جدو نبی کریم صلی اللہ علیہ وسلم دی وفات مبارک ہوئی حضرت فاطمہ نے فرمایا صبت علی مصائب لو انہا صبت علی الایام سرن لیالیا. جتنا غم اج میرے تے آیا اگر اے دن تے آویا تا دن او غم برداشت نہ کر سکیا دن نہ رویا رات بن گیا اتنا بڑا غم آ گیا. پھر آپ نے فرمایا انہاں وچوں سب تو پہلے تو آ کے میرے نال ملاقات کرے سی. 6 مہینے آپ صلی اللہ علیہ وسلم دی وفات مبارک تو 6 مہینے بعد حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا کی دنیا کو رخصت ہو گئی. عرض کرنا چاہتا حضرات حسنین کریمین او عظیم لوگن جنہ دا والد حضرت علی رضی اللہ عنہ ماں سیدہ فاطمہ رضی اللہ عنہ ہے اے پیدا ہوئے وقت انہ دا نام میرے نبی نے رکھا. بت کاننے آزان میرے نبی نے خود دیتی. احساس زبان میرے نبی دیے اس اتے کن حضرت حسین دے تے تذکرہ اذان کے ہوندا اللہ آکھو چاہ اللہ اکبر تذکرہ میرے رب دا کن حضرت حسین دا اور زبان میرے نبی دی آزان دتی سجے کن وچ مانگ دتی تے کھبے کن وچ آکھو اقامت. سن بھی حکم ایا کہ نہیں جی اسی تو چاہ کے مولویوں کو گھن میں تسی دو جی آزان دیتی وقت بچہ پیدا ہو گئے تو بچے نو کہہ دیں دیں اس لیے تو ہو گئی چھٹی ہم درد والے نے مہربانی انہیں ہم درد کی بوٹی بنا چلو دتی جاؤ جی. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کھجور لئی اپنے منہ مبارک پائی داخل کیتی اپنے دنداں تھلے چبائی چبا کے تے اوہ لعاب آپ نے سب تو پہلے حضرت حسین دے منہ مبارک ڈالی. گویا یہ سمجھو حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دنیا وچ آئے ون انہاں دے پیٹ مبارک سب تو پہلی جڑی غذا گئی ہے او میرے نبی دا لعاب ہے. کوئی معمولی شے نہیں. اے لعاب اتنا پاکیزہ اتنا مقدس ہے. کوڑے کھودا کوڑا کھوئے پانی کھودا کوڑے اس وچ لعاب میرے نبی دا گیا تے کوڑا پانی مٹھا ہو گیا. خیبر دا دن میں موقع حضرت علی رضی اللہ عنہ دیاں اکھاں دکھ دیاں نے آپ نے جھنڈا دیمنا ہے خیبر دے میدان وچ آپ نے فرمایا این علی کتھے حضرت علی رضی اللہ عنہ فرمایا جو انہوں دی اکھاں خراب نے صد کے میرے نبی نے اپنا لعاب مبارک حضرت علی رضی اللہ عنہ دیاں اکھاں تے لایا. حضرت علی فرمیندن رب دی قسم موت تک وقت اکھاں کدے دکھیاں نہیں. اتھے میرے نبی دا کے لگیا اور تھوک تھوک لعاب لگا
تے غارے سورے گود صدیق اکبر دیے سر مبارک میرے نبی دے صلی اللہ علیہ وسلم. آپ انہاں دی گود مبارک سر رکھ کے ستے پین دو انن تے تیسرا اچا آکھو چا آکھو چا اللہ مین دیسی انشاءاللہ آکھو کون ہے؟ آپ صلی اللہ علیہ وسلم انہاں دی گود مبارک سر رکھ کے ستے پین. میرے نبی دا سچا عاشق شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ علامہ ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ وہ بولے ان آکھیا غار اچ انج پتہ لگدا ہائی کہ جویں رحل اچ قرآن کھل گیا ہوے. حضرت ابو بکر صدیق دی گود نو رحل نال تشبیہ دتی. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے چہرہ مقدس نو قرآن نال تشبیہ دتی. اتھے ہکی ڈنگ مارا تکلیف ہوئی قربان ونجا صدیق تیریاں وفاواں تو اس دا ڈنگ برداشت کریدا رہا پیر نو حرکت نہیں دتی کدے میرے نبی دے آرام وچ خلل نہ بنجے. لیکن اس جسم نو قابو کیتی رکھا اکھاں بے قابو ہو گئی. اتھے پہنچیا نا حضرت صدیق اکبر رضی اللہ عنہ دیاں اکھاں چوں آنسو آئے ٹھڈے ہوندے کہ تتے کدے گئے ہونے کا پتہ ہونے او آنسو نکلا. میں آدھا خدا دی قسم بڑے بڑے رومن والے ہو سن شب زندہ دار ہو سن تہجد گزار ہو سن رب دے خوف تو رومن والی بڑی دنیا ہو سی انہاں دے آنسو بھی نکلدے ہو سن پر کسے دا آنسو نکلیا دامن تے ڈھہ گیا کسے دا آنسو نکلیا زمین تے ڈھہ گیا کسے دا آنسو نکلا قرآن تے ڈھہ گیا کسے دا آنسو نکلا حدیث دی کتاب تے ڈھہ گیا کسے دا آنسو نکلا کسی جگہ تے گر گیا. صدیق تجھ تو قربان بنیا تیری آنکھاں چو آنسو نکلا آنسو بھی بڑے قیمتی اور جتھے ڈٹھا اس کے زیادہ قیمتی ہے ہی کوئی نہیں. میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے گود سر رکھا ہویا حضرت صدیق اکبر دا آنسو گریا رخسار نبوت تے گریا تے تتا تے گرم گرم آنسو آئی. میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی آنکھ مبارک کھلی ما یبکیک یا ابا بکر. کاش کہ میں تے تسی عربی زبان تو واقف ہوا ہا نا. اس جملے خدا دی قسم دنیا دا ادب بھر کے رکھ دیتا گیا. میں اس میرے کو لفظ ترجمہ کوئی الفاظ کوئی نہیں تعبیر کرن لگا. تعبیر مانا شانا تو بڑی اچھی گل ہے. تعبیر کرن لگا آپ نے فرمایا ما یبکیک یا ابا بکر اپنی بولی وچ تعبیر کرن لگا. آپ نے فرمایا او شالا کدے نہ روے ابو بکر کیوں روندا پیا ہے. ایک جملہ فرمایا آپ نے دسیا آپ صلی اللہ علیہ وسلم کے فرمایا پورا ذرا کھری مینڈے نہیں کرے نا. حضرت صدیق اکبر نے کھری میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے سامنے کیتی. آپ نے اپنا لعاب لایا تے زہر دا اثر کوئی یاد ہے میں گل کتھوں ٹور کے پرائیں گن گیا. حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو سب تو پہلے گھٹی میرے نبی نے دتی بلکہ انہاں دے بطن مبارک سب تو پہلے دنیا دیاں غذاواں وچوں جڑی غذا گئی او میرے نبی دا لعاب آئی. اے ساریاں فضیلتاں انہاں دیاں بخاری کی روایت آندی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان مبارک. اس تو پہلے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی فرمیندن حرم وچ بیت اللہ وچ ایک بندہ محرم طواف کر رہا
وہ جڑا روایت کرنے والا راوی ہے غالباً حضرت عروہ نے، وہ آدم مین گمان یہ کہ اس پچھا مسئلہ میں حالت حرم حالت احرام میں نے کو مکھی مر گئی کفارہ کے مر گئی جی کفارہ رسو۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ عنہ فرمایا واہ واہ اج مکھیاں دے کفارے پوچھدا پیاں تے کل اللہ دے نبی دے نواسے نو شہید کیتے دے کفارہ پوچھے نے۔ پھر آپ نے ارشاد فرمایا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا حسن اور حسین رضی اللہ عنہما ہما ریحانتا من الدنیا، اے لوگو اے دوویں میرے دنیا دے پھول نے۔ آپ صلی اللہ علیہ وسلم آنے آئے نا حضرت حسین نو چامنا چاہ کے وقت بوسا دیمنا تے وقت سنگ دے ہوں دے۔ میں حاشی چ پڑھ رہا سا جتھے روایت آندی نا وہ محشی لکھدا بوسا تو ہر کوئی دیندا رہندا پترا تے دھیاں تے نواسیاں تے دوتریاں پوتریاں نو، آپ سنگ دے کیوں ہوں دے؟ انہاں لکھیا نبی کریم صلی اللہ علیہ وسلم سنگ دے ہوں دے کہ انہاں نالو جنت دی خوشبو آندی، اس واسطے آپ سنگ دے۔ نام میرے نبی نے رکھا، آزان میرے نبی نے دیتی، گھٹی میرے نبی نے پائی۔ ایک دار حضرت حسن رضی اللہ عنہ میرے نبی دے کندھیاں تے سوار ہو کے آندے پین، اگو حضرت عمر مل گئے رضی اللہ تعالی۔ دیکھا نا حضرت عمر نے فرمایا مار بڑی اچھی سواری تے سوار تھی کہ آندہ پہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا عمر سواری بڑی اچھی ہے، سوار بھی تو بڑا اچھا ہے نا۔ آپ خطبہ ارشاد فرما رہے ہیں منبر تے، مسجد نبوی ہے، آپ خطبہ پہ دیں دن، تقریر پہ کریں دن، واز پہ کریں دن، بوئیے چو دو میں پھرا مسیت چ داخل ہو گئے۔ حدیث آیا سرخ قمیض پائی ہوئی ہے نے تے نکے ہے نا چھوٹے جائے ٹر دے کدے ادے ڈھے پوندے کدے ادے ڈھے پوندے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم اٹھڑے، آپ نے اپنی گل بات بند کیتی، گئے انہاں چایا چاہ کے اپنے گھن آئے ممبر تے ہکیاں ہدے چاہ جایا دویاں ہدے چاہ جایا، فرما انما اللہ سچ آکھیا انما اموالکم و اولادکم فتنہ، مال تے اولاد دی بڑی آزمائش ہوندے۔ میں تکا ٹھاندے پے میرے دل نہیں برداشت کیتا کہ میں خطبہ جاری رکھاں، میں گل چا مکائی میں انہاں چاہ کے گھن آیا۔ ایک واری نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت حسن نو چایا بٹھایا، آپ کدے لوگا دیں تکیں دن، کدے حضرت حسن دیں کدے بتا دن ان ابنی ھذا سید، او سامعین دی جماعت فرمایا اے میرا پتر سید ہو سی، کہ ہو سی سید دا میں نام آکھو سردار سردار، تے میں امید ہے ای مینڈا پتر مسلماناں دی دعاں جماعتاں وچ صلح کروا دے سی۔ اور واقعتاً سن 41 ہجری وچ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی زبان مقدس تو نکلا ہویا اے جملہ یا تہاڈی میری بولی وچ اے پیشن گوئی اللہ نے پوری فرما دیتی۔ جس دن حضرت حسن رضی اللہ عنہ نے حضرت امیر معاویہ محبت نہ لاکھو رضی اللہ تعالی عنہ دے حق کے بیعت کر دیتی، نظام مملکت دا کاروبار سارا انہوں دے حوالے کر دیتا۔ آج میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی زبان مقدس جو نکلے ہوئے جملیاں نو میرے رب نے پورا فرما دیتا۔ اے ساریاں عظمتاں، اے ساریاں شاناں، اے ساریاں رفعتاں، اے ساریاں بلندیاں انہاں دعا بھائیاں نو میرے رب نے دتیاں، لیکن میرے بھائیوں
انہاں ساریاں عظمتاں نالو، انہاں ساریاں شاناں تے عظمتاں تے رفعتاں بلندیاں درجت نالو ایک عظمت انہاں دی یہو جئی ہے کہ بات اس نو ویکھو تے اے ساریاں ثانوی حیثیت رکھیندیاں۔ او عظمت کیوے حضرت حسن حضرت حسین میرے نبی دے صحابی نے۔ تواڈی سمجھ وچ گل نہیں آئی، تساں سمجھی نو گل کیڑی ہو گئی؟ اے دوویں میرے نبی دے کون نے؟ کون نے؟ اور میرے بھائیو آسانی وا سمجھان لگا، اس کائنات دے تابی مل ونجن، تبا تابی مل ونجن، ائمہ اکرام مل ونجن، امام ابو حنیفہ، امام مالک، امام شافعی، امام ابو حنیفہ، امام محمد، امام ابو یوسف، امام زفر، امام بخاری، امام مسلم، امام ترمذی، امام ابن ماجہ، امام نسائی، امام ابو داود، شیخ عبد القادر جیلانی، با یزید بستانی، بہاء الدین زکریا، سلطان باہو، ساری کائنات دے ولی مل ونجن، تابی مل ونجن، تبا تابی مل ونجن، ہکے دویے دے اتے رکھتے جاؤ رکھتے جاؤ رکھتے ونجو رکھتے ونجو رکھتے ونجو، انہاں دے اتے کریندیاں کریندیاں اے رکھیندیاں رکھیندیاں آسمان دی بلندی نو کراس کر ونجن، خدا دی قسم اے سارے درجے انہاں دے مل بھی ونجن تے ایک طرف میرے نبی دا صحابی ہوئے، اے ساری عظمتاں تے درجے مل کے صحابی دی پیر دی جتی دی عظمت نو نہیں پہنچ سکدے۔ اتنا اونچا درجہ ہے میرے پیغمبر دے صحابی دا۔ اے دوویں بھائی میرے نبی دے کیون نواسے بھی ہیں، دوترے بھی ہیں، او ساری عظمتاں اے الگ شان اللہ نے انہوں دیتی ہے، لیکن سب تو اونچی شان ہی وے کہ حضرت حسن تے حضرت حسین رضی اللہ تعالی عنہما میرے نبی دے کیون، میرے نبی دے کیون صحابی ون۔ صحابیت دا درجہ اے وحدی اے کسبی نہیں، اے وحدی درجہ ہے کسبی نہیں۔ تسی نہ سمجھو سو گل وحدی تے کسبی والی۔ کسبی آکھ دے ایک بندہ نفل پڑھے، تلاوتاں کرے، ذکر کرے، تہجد پڑھے، اوابین پڑھے، اشراق پڑھے، نماز پڑھے، روزہ رکھے، حج کرے، زکاتاں دے دے، صدقے کرے، خیراتاں کرے، ساری زندگی شریعت تے عمل پہرا رہے، اے سارے کام کریندہ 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 کوئی صحابی بن ونجے نہیں، ولی بن ویسی، غوث قطب ابدال بن ویسی، او شیخ عبد القادر جیلانی بن ویسی، او با یزید بستانی بن ویسی، او سلطان باہو دا بن سکدا، او امام ابو حنیفہ بن سکدا، لیکن خدا دی قسمیں اے عبادتاں کردیاں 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 کوئی بندہ صحابی نہیں بن سکدا۔ درجہ اتنا اونچا اتنا اونچا اتنا اونچا درجہ۔ صحابی اوہ ہو سی جس نو میرے نبی نے ویکھا ہوئے یا اس نے میرے نبی نو ویکھا ہوئے تے بعد اس سے ایمان تے اس کی موت آئی ہوئے۔ اتنا اونچا درجہ اتنا اونچا درجہ۔ اعد لہم جنات تجری تحتها الانہار، اے او لوگن قرآن آدھا نا اعد لہم جنات تجری تحتها الانہار، میں تھوڑا جا دوسرا معنی کر دینا مفہوماً، اے او لوگن ساری دنیا جنت نو ترستی ہے کہ جنت میرے نبی دے صحابہ دی ترستی، دنیا نو جنت دی تلاش تے جنت نو میرے نبی دے صحابہ دی تلاش۔ حضرت حسین حضرت حسن رضی اللہ تعالی عنہما ساریاں شاناں اپنی جگہ تے، انہاں دی سب تو اچھی شان ای وے کہ او میرے نبی دے کیون
صحابی. پھر ایک وقت آیا، اتنے ایک چھوٹی جی گل کراں. کئی لوگ جڑے نا گفتگو کریں دن یزید حضرت حسین اساں یزیدی نا اساں حسینی ہاں، یہ گفتگو لوگ کے آپس وچ. اور میرے بھائیو عقل تو کم لبو، خدا دی قسمیں ساری دنیا وچ کروڑہا کھربہا اربہا یزید اکٹھے تھی ونجن حضرت حسین دی جتی دی خاک دے مرتبے میں نہیں پہنچ سکتے. معمولی گل ہے، کتنے تقابل کریں دے میرے بھائیو؟ کوئی تقابل نہیں، کوئی تقابل نہیں، کوئی تقابل نہیں. لہذا اے نہ کیتا کرو ایک اے فلاں تے اے فلاں نہ. کتھے یزید تے کتھے حضرت حسین؟ ساری بولی چ کیا دیں، کتھے گٹا تے کتھے بھر بھٹا، اور کتھے زمین تے کتھے آسمان، اور کتھے فرش تے کتھے عرش. کوئی نسبت ہے؟ کوئی نسبت نہیں، کوئی نسبت نہیں. حضرت حسین رضی اللہ تعالی عنہ اچھی شان والے میرے نبی دا صحابی ہے. وقت گزردا گیا، وقت آ گیا، حضرت سیدنا حسین ابن علی رضی اللہ تعالی عنہ نو کوفے تو خط آمنے شروع تھی گئے. جی تساں کوفے تشریف لے آؤ، زمین بڑی ہموار ہے، بڑا موسم ٹھیک ہے جی، لوگ تہاڈے نال محبت کریں دن، لوگ تہاڈے تے جان نچھاور کریں دن. اے معاملہ بنا کھلوتا، تسی آ ونجو. حضرت سیدنا حسین ابن علی رضی اللہ تعالی عنہ نے تیاری شروع فرمائی. میں ویندا میرے نبی دے یار ایک ایک کر کے حضرت حسین رضی اللہ تعالی عنہ کول آئے. نہ ونجو اتھے نہ ونجو، اے لوگ وفادار نہیں ہیں، انہاں لوگاں چ وفا کوئی نہیں. نہ جاؤ اتھے. حضرت عباس دے بیٹے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ اے بھی آئے عنہما، انہاں بھی آ کے سمجھایا، خاندان دے لوگاں سمجھایا، صحابہ اکرام آئے انہاں سمجھایا. نہ ونجو انہیں نے جڑے تہاڈے باپ دے قاتل نے حضرت حسن نو زہر دیون والے نے، اتھے نہ ونجو. لیکن شہزادہ رسول رضی اللہ تعالی عنہ مصمم ارادہ فرما چکے، آپ مدینہ منورہ تو رخصت ہوئے کوفے جان واسطے. انشاءاللہ باقی آئندہ جمعے تے اللہ من تے تو ہم عمل دی توفیق عطا فرمائے.